الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال تبارک و تعالی عز و جل فی مقام آخر وَهُوَ الَّذِي خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ فِي سِتَّةِ أَيَّامٍ وَكَانَ عَرْشُهُ عَلَى الْمَاءِ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم قال تبارک و تعالی عز و جل فی مقام آخر وَجَعَلْنَا مِنَ الْمَاءِ كُلَّ شَيْءٍ حَيٍّ أَفَلَا يُؤْمِنُونَ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم وَنَحْنُ عَلَى ذَلِكَ لَمِنَ الشَّاهِدِينَ وَالشَّاكِرِينَ وَالْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ سلام بحضور خیر الانام۔ اللہ تعالیٰ ارشاد فرمائندے ہیں اپنی کتاب دے وچ وَهُوَ الَّذِي اللہ او ذات ہے خلق السماوات جس نے آسمان بنائے والارض کہ زمین بنائی فی ستۃ ایام 6 دنوں دے وچ وکان عرشہ علی الماء اللہ تعالیٰ دا عرش پانی تے ہے اللہ دا عرش پانی تے ہے کی مراد قرآن نو سمجھن دے 4 طریقے ہیں جڑے کہ امام جلال الدین سیوطی نے اپنی کتاب الاتقان دے وچ بیان کیتے۔ قرآن نو سمجھن دا ایک طریقہ یہ ہے کہ قرآن نو حدیث مبارکہ نو سمجھیا جاوے، حدیث قرآن دی تفسیر کر دی ہے۔ دوسرا طریقہ یہ ہے کہ صحابہ تے علماء دے آثار تو سمجھیا جاوے۔ تیسرا طریقہ یہ ہے کہ اپنی عقل تے استدلال جیڑا کہ حدیث دے مطابق تے قرآن دے مطابق ہوئے اس تو سمجھیا جاوے۔ تے چوتھا طریقہ یہ ہے کہ قرآن نو قرآن تو ہی سمجھیا جاوے۔ یہ سب کو معتبر ترین طریقہ ہے۔ امام جلال الدین سیوطی دی کتاب الاتقان دی مریدی اختیار کردے ہوئے آج اسی اس گل نو قرآن تو ہی سمجھنے ہیں کہ اے جو فرمایا جا رہا ہے کہ وَكَانَ عَرْشُهُ عَلَى الْمَاءِ اللہ دا عرش پانی دے اتے آئی تے اس پانی تو مراد کی ہے۔ قرآن دی ایک اور آیت دستی ہے سانو جڑی میں تلاوت کیتی خطبے دے وچ وَجَعَلْنَا مِنَ الْمَاءِ كُلَّ شَيْءٍ حَيٍّ اللہ نے تمام چیزاں نو پانی دے ذریعے زندگی دیتی۔ چنانچہ جڑا فرمایا جا رہا ہے کہ اللہ دا عرش پانی دے اتے ہے کیونکہ تمام دنیا جتنی بھی چیزاں ہیں اس زمین تے وہ پانی تو پیدا کیتی گئیاں۔ یہ مطلب ہے رب دا عرش مخلوق دے اتے قائم ہے۔ ہن یہ پانی اس زمین تے رہن والی تمام مخلوقات بھاویں وہ چھوٹی تو چھوٹی ہوگے یا وڈی تو وڈی، ایک کیڑی تو لے کے تے ہاتھی تک تمام مخلوقات دی بنیادی عنصر پانی ہے۔ پانی تو بغیر کوئی بھی چیز دنیا دے وچ زندہ نہیں رہ سکتی۔ اپنی اپنی نوعیت ہے تخلیق دی، پانی سب نو درکار ہے، کسی نو فوراً درکار ہے، کسی نو تھوڑی دیر بعد درکار ہے، لیکن چاہیے ہر کسی نو ہے۔ ایک مچھلی ہے کیونکہ اس دی اللہ تعالیٰ نے ان دی نوع تخلیق ایسی بنائی کہ وہ خود پانی دا حصہ ہے کہ وہ پانی تو بغیر چند لمحے بھی نہیں رہ سکتے۔ اگر ایک مچھلی نو تسی پانی تو کڈ لو تو ضرب المثل مشہور ہے، محاورہ مشہور ہے کہ جی فلاں بندہ ماہی بے آب دی طرح تڑپیا، کہ جی ماں کے مچھلی نو پانی تو کڈ لو تو جس طرح وہ تڑپ دی ہے تو دوبارہ پانی جامن دی کوشش کر دی ہے، یہ ایک محاورہ بن گیا۔ حضور نے مچھلی دی اس تڑپ نو جیڑی پانی واسطے ہے اس نو اپنی حدیث دے وچ جگہ دیتی۔ اتنا اہم ہے یہ پانی تے مخلوق دا ربط کہ حضور نے فرمایا کہ المؤمن فی المسجد کالسمک فی الماء، ایک مومن مسجد دے وچ انج ہوندا ہے جویں مچھلی پانی دے وچ۔ ہن مچھلی پانی تو بغیر چند منٹ بھی زندہ
نہیں رہ سکتی. لیکن انسان جڑا ہے اللہ نے انہوں 4 عناصر نو بالکل بیلنس کر کے بنایا ہے. پانی، مٹی، ہوا، اگ. اس پر انسان کچھ دیر کچھ گھنٹے پانی تو بغیر گزار لینا ہے. لیکن جس ویلے پانی نہ ملے کچھ دیر تو انسان دے اتنے ایک کیفیت طاری ہوندی ہے جنہوں پیاس آندے. یہ پیاس اتنی شدید ہوندی ہے کہ بندے دے حواس تک معطل ہو جاندے ہیں کہ اگر چند دن پانی نہ ملے تو بندہ مر جاندے ہیں. اس باروں تاریخ دے وچ اگر تسی انسان دی تاریخ نو پڑھو تو تانوں پتہ لگ سی کہ پرانے زمانے جتنے بھی شہر وسائے جاندے ہیں، جتنیاں بھی بستیاں وسائی جاندیاں ہیں، وہ دریاواں یا جھیلاں دے کنارے ہمیشہ وسائیاں جاندیاں ہیں. کیونکہ انسان نو پتہ آئی کہ ہور چیزاں تو بغیر تک گزارا ہے، پانی تو بغیر چند دن تو اتے میرا گزارا نہیں ہو سکتا. پھر انسان دے شعور نے ترقی کی، سائنس آ گئی، اج ٹینکیاں ہیں، پائپ ہے، دریاواں تو دور بھی شہر آباد ہو سکتے ہیں. لیکن ہر شہر دے وچ سب کو اہم کام یہ ہے کہ ہر گھر دے وچ پانی پہنچایا جاوے. اگر پانی نہ پہنچے تو اس گھر والے چند دن تو اتے اس گھر وچ نہیں رہ سکتے. چنانچہ جن علاقیاں دے وچ پانی دی کمی ہو جاوے ان علاقیاں تو لوگ آخر نقل مکانی کر جاندے، ہجرت کر جاندے. کیونکہ پانی تے مخلوق دا اللہ تعالیٰ نے ایسا جوڑ بنایا ہے کہ مخلوق پانی تو بغیر نہیں رہ سکتی. 12 گھنٹے 14 گھنٹے اسی لوگ روزہ رکھنے ہیں رمضان دا، کی حشر ہوندہ ہے. حالی بھوک اتنا برا حال نہیں کر دی. پانی پہلے بندے دے اثر کرتا ہے کیونکہ بندے دی فطرت دا حصہ ہے، بندے دے عناصر دے وچ موجود ہے، عناصر تشکیل دے وچ ہے پانی. تو چند گھنٹیاں دے وچ سر چکراون لگ جاندے، غنودگی تاری ہو جاندی ہے، نہ پڑھائی ہو سکتی ہے، نہ بندہ ڈھب نال ٹر سکتا ہے، نہ ہی ڈھب نال گل کر سکتا ہے. صرف 12-14 گھنٹے دی پانی تو جدائی ساڈا اے حشر کر دیندی ہے کہ یا مؤذن اذان دیندا ہے حالی اللہ اون دے منہ وچ ہوندا ہے تے اسی پانی اپنے منہ وچ پا لیندے کیونکہ مجبوری ہے، اس بغیر گزارا نہیں. ڈاکٹروں کو پوچھو اگر 24 گھنٹے پانی نہ ملے تو انسان تے مدہوشی تاری ہو جاندی، سر تے شدید درد شروع ہو جاندہ ہے، بخار چڑھ جاندہ ہے بندے نو. 48 گھنٹے پانی نہ ملے انسان دا خون گاڑا ہونا شروع ہو جاندہ ہے، بلڈ پریشر ڈراپ ہو جاندہ ہے، گھٹ جاندہ ہے. اے دل نو دھڑکن واسطے بڑی محنت کرنی پمدی ہے کیونکہ خون اتنا گاڑا ہو جاندہ ہے کہ دل نو بڑے زور نال انہوں دھکا دیونا پمدہ ہے کہ تمام جسم دے حصیاں تک پہنچے. 48 گھنٹے بعد انسان دی نظر جیڑی ہے وہ دھندلا جاندی ہے پانی تو بغیر. تے اگر 72 گھنٹے پانی نہ ملے تے بندے دا نہ بولن تے دل کردا ہے، نہ بمن تے دل کردا ہے، نہ کھڑا ہون تے دل کردا ہے. اتنا تہاڈا خون اس ویلے گاڑا ہو چکے ہوندا ہے کہ بندے نو چیزاں بھی دھندلیاں ہوئیاں نظر آندیاں. تے اس 72 گھنٹے دے پیاسے بندے نو اگر تسی آکھو کہ میرے سامنے سجدہ بھی کر لا تے تینوں پانی دینے آئے تو وہ بندہ یقیناً سجدہ کر لئی سی، شرک کر لئی سی، پانی ضرور پی سی. مجبور ہے، اللہ نے ان کی فطرت رکھے ہے کہ وہ اتنے دور پانی تو بغیر اتنی دیر رہ نہیں سکتا. انسان مجبور ہو کے ہر گل من لئی سی، اس پیاس دے ہتھوں مجبور ہو کے، لیکن پانی تک پہنچتی. یہ محرم دا مہینہ چل رہا ہے، محرم تے کربلا جدا نہیں ہو سکتے. انہاں دا آپس دے وچ دامن چولی دا ساتھ ہے. یا محرم آوے کربلا یاد آ جاتا ہے. محرم تے کربلا ایک دوسرے تو جدا نہیں ہو سکتے تے کربلا تے پیاس ایک دوسرے تو جدا نہیں ہو سکتے. محرم تے کربلا آپس تو جدا نہیں ہو سکتے، کربلا تے پانی ایک دوسرے کو جدا نہیں ہو سکتا. کربلا دے وچ جڑا سب کو بڑا کم ہویا جس کو اہل بیت دی عظمت دا پتہ لگتا ہے وہ اے ہے کہ 72 گھنٹے دے پیاسے
انہاں نے بھی ظلم دے اگوں جھوٹ دے اگوں نہ حق دے اگوں گھٹنے نہیں ٹیکے. میں تمہیں پانی دی اہمیت دسی تے عرض کیتا کہ 72 گھنٹے اگر بندے نو پانی نہ ملے تب بندے دی کیفیت کی ہوندی ہے؟ نہ وہ ٹر سکدا ہے، نہ وہ بہ سکدا ہے، نہ وہ گل کر سکدا ہے، اکھاں دے اگوں اندھیرا آ جاندا ہے، سر دے وچ شدید درد ہوندا ہے، بخار چڑھیا ہوندا ہے، بلڈ پریشر بالکل ڈگیا ہوندا ہے. اس ویلے بھی فاطمہ دے لال گھٹنے نہیں ٹیکدے پے. 7 محرم نو ابن زیاد حکم دیندہ ہے، ابن سعد نو بندہ بھیجدا ہے کہ اہل بیت دا پانی بند کر دیو. فرات دے اتے پہرا لگ جاندا ہے، فرات چند منٹ دے فاصلے تے ہے اہل بیت کول. اتنا بڑا دریا بہ رہے ہے، اندے تو جانور بھی پانی پی رہے ہیں، انہاں نو بھی اجازت ہے. کافر مشرک یہودی عیسائی انہاں نو بھی اجازت ہے پانی پی لمن. پرندے بھی پانی پی سکتے ہیں، درندے بھی پانی پی سکتے ہیں، سور کتا تائیں پانی پی سکتا ہے، اگر نہیں پی سکتا تو نواسہ رسول. اے مسلمان ہیں، اے مسلمان ہیں. اقبال دا ایک شعر یاد آمدا ہے، علامہ اقبال دا، ضمیر بندے دا جھنجوڑ دیندا ہے. علامہ اقبال دا شعر فرمائندے ہیں عجیب مذاق ہوا اسلام کی تقدیر کے ساتھ. عجب مذاق ہوا اسلام کی تقدیر کے ساتھ، حسین قتل ہوا نعرہ تکبیر کے ساتھ. حسین کون ہے؟ جس کا نانا ساقی کوثر ہے، جس نے حوض کوثر تو جام بھر بھر کے امت نو پیوامنے ہیں. تے ابن سعد دی فوج، یزید دی فوج سارے دے سارے نمازی ہیں، 5 وقت دے نمازی ہیں، تہجد گزار ہیں. تے سجدے کس امید تے کردے پے کہ کل حسین دا نانا کوثر دے اتے سانو جام پیوئی سی، تے اسے نانا جس دے ہتھوں کوثر دا جام پیون دی امید تے نمازاں پڑھ دے پے، اسے دے نواسے دے اتے پانی بند کیتا ہوئے. مطلب غور کرو جہالت دی تے بے وقوفی دی تے ظلم دی کہ جس دے نانے تو حالانکہ جان دے ہیں. حضور نے فرمایا آئی من ابغضنا اہل البیت فہو منافق. جیڑا میرے اہل بیت نال بغض رکھدا ہے، پانی بند کرنا تو بڑی دور دی گل ہے، جے دے دل دے وچ نفرت بھی ہے اہل بیت دی، وہ ہے ہی منافق. حضرت جابر فرمائندے ہیں حضور نے فرمایا جیڑا میرے اہل بیت نال بغض رکھدا ہے اللہ قیامت دے دن اوندا حشر یہودیاں نال کرے. حضرت جابر عرض کرتے ہیں میں کھڑا ہو گیا، میں کہ یا رسول اللہ اگر وہ بندہ روزے رکھے، اگر وہ بندہ نمازاں پڑھے، حضور نے فرمایا لاکھ نمازاں پڑھے، لاکھ روزے رکھے، اگر میرے اہل بیت دے نال محبت نہیں، انہاں نال بغض ہے، پھر بھی اللہ اوندا حشر یہودیاں نال ہی کرتی. تے او امت جیڑی کلمے دے اتے قائم ہے، اس نے آمنہ دے لال دا پانی بند کیتا ہے. 72 گھنٹے گزر گئے، 7 محرم، 8 محرم، 9 محرم. ہوں سوچو جون جے نقشہ میں چھکے آئی کہ 72 گھنٹے دی پیاس بندے دا کردی کی ہے. ہوں سوچو انہاں اہل بیت دا، انہاں نفوس قدسیہ دا حال کی ہو سی. لیکن نہیں جھک رہے. حضرت عباس خیمے دے وچ آمدے 10ویں محرم نو، مولا امام اجازت دیو تواڈے دشمناں نال لڑاں. اون بھی مر گیا، محمد بھی شہید ہو گیا، قاسم بھی گیا، تواڈا جوان لخت جگر علی اکبر بھی گیا. ہن مولا اجازت دیو میں بھی تواڈے تے قربان ہو جاواں. امام فرمائندے ہیں تو علی دی نشانی ہے دنیا تے، عباس تو میرا بھائی ہے، تینوں وینا اپنے والد دی کمی پوری ہو جاتی ہے. عباس کس دل نال تینوں اجازت دیواں کہ لڑیں، تے کس اکھ نال تیرا لاشا میں کربلا دی ریت دی اتے تڑپتا ہویا. میرے ہمت نہیں، میں اجازت نہیں دے سکتا. اس ویلے بی بی زینب خیمے چمدن، انہوں نے ہاتھ پکڑے ہوئے ہے سکینہ جنہوں اسی حضرت سکینہ آنے ہیں.
6 ਸਾਲ ਦੀ ਬੱਚੀ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੀ, 3 ਦਿਨ ਦਾ ਬੱਚੀ ਨੂੰ ਪਾਣੀ ਨਹੀਂ ਮਿਲਿਆ, ਹੋਠਾਂ ਤੇ ਪਿਪੜੀਆਂ ਜਮੀਆਂ ਹੋਈਆਂ, ਬੇਤਹਾਸ਼ਾ ਪਿਆਸੀ ਹੈ। ਆਂਦੀ ਹੈ چچا عباس کدو 2 گھٹ پانی لیا سکتے ہیں؟ 2 گھٹ پانی کدو مل سکتے ہیں؟ اے والی کوثر دی نواسی ہے کہ کیا چچا کدو 2 گھٹ پانی مل سکتے ہیں؟ اس ویلے حضرت عباس آندے ہیں کہ مولا لڑن دی اجازت تو کوئی نہیں، پانی تو بھر سکتا نا بچی واسطے، اے اجازت تو دے دیو۔ امام آندے جا ہوں نکلتے ہیں، فرات دے اگوں ہزاراں شکی کھلوتے ہیں، لیکن یہ بھی علی دا شیر ہے، انہوں نے چکما دیندے دیندے گھوڑا بجیندے بجیندے آخر فرات تے پہنچ جاتے ہیں۔ فرات دے وچ مشکیزہ پا کے واپس آ رہے ہیں، ابن سعد آندا ہے اوے بے وقوفو، اے بھکیاں نال لڑدے پے، صبح دا انہاں ساڈا حشر کیتا ہویا ہے، اگر پانی مل گیا تو سوچو ساڈے نال کی کرے سیں، اے رسول دی اولاد ہیں، خبردار پانی نہ پہنچے انہاں تک۔ حضرت عباس دے اتے کئی تلوار والے تلواراں نال حملہ کر دیں، آپ اپنے سجے موڈے دے اتے مشق رکھ دیں تے تیزی نال بج دیں، ایک بندہ آگاں بجدا ہے تلوار دا وار کردا ہے، سجا آپ دا بازو جدا ہو جاندا ہے، آپ کھبے نال پکڑ لیں گے، ایک بندہ وار کردا ہے، آپ دا کھبا موڈا بھی تن تو جدا ہو جاندا ہے، آپ اپنے دنداں دے نال مشق پکڑ لیں گے۔ اس ویلے ابن سعد آندا ہے تیراں دی بوچھاڑ کر دو، اس ویلے کئی 100 تیر چلتے ہیں، ابن خلدون دے مطابق 360 تیر حضرت عباس علمدار دے سینہ مبارک دے وچ پیوست ہوندے، او مشق پھٹ جاندی ہے، سارا پانی کربلا دی ریت چوس جاندی ہے۔ حضرت بی بی زینب جڑے خیمے دے وچوں اے منظر ویندے پین کہ بھائیاں چوں صرف 2 بچ گئے تے انہاں چوں ایک دا اے حشر ہوندا پیا، وہ خیمے دے وچوں بھجدے ہیں، جس ویلے حضرت عباس نو تیر بجدے ہیں تو دیکھو کیا ایک لاہور دے شاعر نے نقشہ چکیا کہ بی بی نے جس ویلے ویکھیا کہ میرے بھائی عباس نو جڑا پانی لمن گیا ہی سکینہ واسطے اتنے تیر وجے، تو فرمائندے ہیں شاعر اتھاں کلا شیر علی دا، بھائی جویں پانی تے کربلا پیاس تے کربلا جدا نہیں، انہیں کربلا تے شاعری بھی جدا نہیں ہو سکتی، اس شاعری نے کربلا نو زندگی بخشی۔ فرمائندے ہیں اتھاں کلا شیر علی دا اتے دشمن سجے کھبے، اتھاں کلا شیر علی دا اتے دشمن سجے کھبے، 360 تے اتے اتے تیر عباس نو وجے، بی بی زینب خیمے وچوں باہر اٹھ کے بھجے، طرف فرات دے منہ کر او دتے ویر عباس نو سدے، آ جاوے ویرا گھر آ جا ویرا اساں پانی پی پی رجے، آ جاوے ویرا گھر آ جا ویرا اساں پانی پی پی رجے۔ پیاس کربلا سب شہید ہو گئے، 10ویں محرم دی رات ہو گئی، بیبیاں نے 4 دن ہو گئے، 96 گھنٹے ہو گئے، پانی نہیں پیتا۔ کوفی پانی دیندے ہیں، بیبیاں دن توڑے ہتھوں اسی پانی نہیں پیمنا، کوئی ہور ہو گیا سجدے کر دے گیا ابن سعد، لیکن خانوادہ رسول ہے، اتنی پیاس اپنی فطرت دا انکار ہو رہے ہے کہ نانے دا دین بچ جاوے۔ آخر رات نو خیمے دا پردہ ہٹ دے، ایک عورت آندی ہے بی بی زینب کو، آندی ہے بی بی پانی دا پیالہ لے لو، آندے میں حسین دے خاطراں دے ہاتھوں پانی نہیں پینا۔ اس ویلے آندی ہے بی بی میں اہل بیت دی غلام ہاں، میں ہور دی بی بی ہاں، او ہور جس دی لاش علی اکبر دے نال پئی ہے، جس دی لاش حسین دی لاش دے نال پئی ہے، جیڑا اہل بیت دی ناموس تے قربان ہو گیا ہے، اس ہور دی بیوہ ہاں، تے بی بی میں پانی لے کے آئی ہاں، لے لو۔ اس ویلے بی بی زینب اندے کولوں پانی دا پیالہ لے لئی، تے بی بی کلثوم نو چھوٹی ہے
آتے ہیں کلثوم پہلے پانی پی تو پی. وہ فرمائندے نہیں پھپھی تسی بھوکے ہو تسی بڑے ہو تسی بھی پیاسے ہو تسی پیو. وہ فرمائندے بچہ کلثوم بچیاں دی پیاس زیادہ ہوندی ہے بچیاں نو پیاس زیادہ لگدی ہے پانی تے بچیاں دا حق بڑیاں کل زیادہ ہوندا ہے بیٹا پہلے تو پی لا. اس ویلے کلثوم سکینہ نو جگیندی ہے 6 سال دی سکینہ آدھی ہے سکینہ اٹھی پانی پی. سکینہ آدھی ہے پہلے تو پی تو بڑی ہوں. آدھی ہے نہیں انہیں پھپھی زینب نے دسیا ہے چھوٹیاں دی پیاس زیادہ ہوندی ہے چھوٹیاں نو پیاس زیادہ لگدی ہے اس پانی تے تیرا حق میرے کو زیادہ ہے تو میرے کو چھوٹی ہے. جس ویلے پیالے نو ویندی ہے سکینہ اس ویلے پوچھ دیئے کیا بابا حسین واپس آ گئے کہ پانی جو آ گئے ہے کہ کیا بابا حسین واپس آ گئے. آندر نے حسین تو شہید ہو گئے کہ پانی آ گئے پی لا. اس ویلے سکینہ نے عجیب گل کی تھی فرمائندے ہیں پھپھی زینب کیا بچیاں دی پیاس چھوٹیاں دی زیادہ ہوندی ہے بڑیاں تو. انہوں نے فرمایا ہاں بیٹا چھوٹیاں نو زیادہ پیاس لگدی کیا پانی تے حق چھوٹیاں دا زیادہ ہوندا ہے. اگے ہاں بیٹا اگے پھر علی اصغر تو صرف 6 مہینے دے وہ تو اتنا چھوٹے مینوں اتنی پیاس ہے اس دی پیاس دا کی حال ہو سی پہلے انہوں پی وہی نہیں آئے آن چاہیے کہ وہ بچی خیمے دے بچوں نکل دی ہے تے بجدی ہے علی اصغر تے لاشے دے پاسے رستے پتھر دے نال ٹھوکر لگ دی ہے ڈگ دی ہے بچی پیالہ ٹوٹ جاندا ہے وہ کربلا دی ریت جیڑی سارا دن آل رسول دا خون چوس دی پئی آئی تے حالے بھی ہوندی پیاس نہیں بجھی وہ بچی دے پیالے دا پانی بھی چوس جاندی. پیاس تے کربلا جدا نہیں ہو سکتی. واخر دعوانا الحمدللہ رب العالمین.